اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ میرے شیخ جی آنا اور کوئی، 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 میرے شیخ جی آنا اور کوئی۔ مرشد دی اکھ نل اکھیاں لاتے تک لے محمد دا جلوہ، مرشد دی اکھ نل اکھیاں لاتے تک لے محمد دا جلوہ، مرشد دے دل نل دل نو ملاتے تک لے محمد دا جلوہ، مرشد دے دل نل دل نو ملاتے تک لے محمد دا جلوہ۔ میرے شیخ جی آنا اور کوئی، میرے شیخ جی آنا اور کوئی، میرے شیخ جی آنا اور کوئی، میرے شیخ جی آنا اور کوئی۔ تو مرشد اندر تک بندے آتے کٹ لے دل دا شک بندے آ، تو مرشد اندر تک بندے آتے کٹ لے دل دا شک بندے آ، دل مرشد دی تصویر بناتے تک لے محمد دا جلوہ، دل مرشد دی تصویر بناتے تک لے محمد دا جلوہ۔ میرے شیخ جی آنا اور کوئی، میرے شیخ جی آنا اور کوئی۔ تو لبدائے پاک محمد نو تشریحا وچ تفسیرا وچ، تو لبدائے پاک محمد نو تشریحا وچ تفسیرا وچ، سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ، سب چھڈ کے کتاباں ایتھے آتے تک لے محمد دا جلوہ۔ میرے شیخ جی آنا
اور کوئی میرے شیخ جی آنا اور کوئی جلوہ پاک محمد دا تڑپانا اگلا دائے جلوہ پاک محمد دا تڑپانا اگلا دائے آقا دے کرم نو دے تو صدا دے تک لے محمد دا جلوہ آقا دے کرم نو دے تو صدا دے تک لے محمد دا جلوہ میری شیخ جی آنا اور کوئی میرے شیخ جی آنا اور کوئی میرے شیخ جی آنا اور کوئی میرے شیخ جی آنا اور